السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ ساڈے اس چینل تے نت نویں پنجابی اور منفرد قسم دے دوہڑے ماہیے ریکارڈ ہوندے نیں۔ اج میں ذرا، کافی دوستاں دی فرمائش آہی، کافی ویراں دی فرمائش آہی، تے میں اج ذرا اک نویں قسم دی شاعری تہانوں سنان لگا، اک مزاحیہ جیہی قسم دی شاعری کہ اک حکیم اور اک بیمار دا، اک مریض دا اک مکالمہ ہے۔ اوہ کہ آپس وچ کی انہاں دیاں گلاں ہوندیاں نیں، اوہ میں ذرا تہاڈے گوش گزار کرنا چاہنا۔ لمبڑاں دی مائی سی بیمار، مینوں سدیا۔ لمبڑ آہدن یعنی کہ جیہڑے پنڈ دے لمبردار ہوندے نیں یا وڈے زمیندار ہوندے نیں۔ لمبڑاں دی مائی سی بیمار، مینوں سدیا، بستہ دوائیاں آلا موڈھے اتے لدیا۔ ویکھی اوہدی نبض تے ساہ وچ چل سی، ہلکا بخار نالے باقی مائی ول سی۔ تے مائی دے منڈیاں نوں سدیا کول کول اے، مائی وچ دسیاں بیماریاں پھول پھول اے۔ تے وت کیا آہدا ہے بھائی، ہک پڑی دتی ودھیا دوائی سی، ہک پڑی دتی اے ودھیا دوائی سی، صحت بھلا کداں ٹھیک نہ ہووے اوہ مائی سی۔ دوجے دن گیا میں دوائی دین مائی نوں، اک دن تاں دوائی دے کے واپس ٹر گیا۔ دوجے دن گیا میں دوائی دین مائی نوں، ٹال کون سکدا ہے رب اتوں آئی نوں، ٹال کون سکدا ہے رب ولوں آئی نوں۔ رب دا ایہہ کرنا مائی مر گئی سی، میرے لئی موت دا سامان کر گئی سی۔ کیا عجیب فنکاری۔ مائی دے منڈیاں نے مینوں پا لیا اے، مائی دا جو منجا اے اوہدے اتے وچھا لیا اے۔ رل مل سوٹے، سوٹے ڈنڈے سمجھدے ہو؟ رل مل سوٹے لئی انہاں مینوں سدھنا۔ آکھن لگے مائی دے نال حکیم صاحب اساں تینوں دبنا۔ تے منٹاں دے وچ پنڈ وچ ہوئی ہائے ہائے، منٹاں دے وچ پنڈ وچ ہو گئی ہائے ہائے۔ مائی دے جنازے نالوں کافی دنیا مینوں ویکھن آئے۔ تے منتاں میں کیتیاں، ایہہ وس ہوندی رب دی۔ ہتھ جوڑ گیا حکیم، بڑیاں منتاں تے زاریاں کرن لگ گیا۔ منتاں میں کیتیاں، اوئے منتاں میں کیتیاں، وس ہوندا رب دے، دوائی نال ساہ کدوں ودھدے نیں سب دے۔ آخری جملہ تے وت کے آہدا ہے، دتی جو مائی نوں دوائی بڑی کھری سی، دتی جو مائی نوں میں دوائی بڑی کھری سی، او میری ماں وی ڈنگرو اسے دوائی نال ہی مری سی۔ دوستو ویرو، میری اگر ایہہ شاعری تہانوں پسند آوے، میرے چینل پنجابی ٹائیگر لوک نوں سبسکرائب وی کرو اور میری ویڈیو توڑ تک سنو اور سن کے لائک we کرنا تے تلے کمنٹس وی کرنا۔ بہت شکریہ جی۔